پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت دے غیر قانونی زیر قبضہ جموں کشمیر میں بھارتی ایجنسیاں سن 20 مارچ سن 2000 کو ہندو انتہا پسند تنظیم راشٹریہ سوائم سیوک سنگھ دے قاتلاں دے ذریعے ضلع اسلام آباد دے علاقے چھٹی سنگھ پورہ بے 36 بے گناہ سکھاں دا قتل عام کیتا، جنہاں دے قاتلاں کو آج تک انصاف دے کٹہرے وچ نہیں آنے گیا۔ قتل عام دا واقعہ اس وقت دے امریکی صدر بل کلنٹن دے دورہ بھارت دے موقع تے پیش آیا، جبکہ بھارتی فوج سن دعویٰ کیتا سا کہ اس قتل عام وچ ملوث 5 غیر ملکی عسکری پسنداں کو ضلع دے علاقے پتھری بال وچ ایک جھڑپ دے دوران مارے گیا، لیکن بعد وچ عدالتی تحقیقات بھی ثابت ہویا کہ مقتولین بے گناہ مقامی نوجوان آسے، جنہاں کو بھارتی فوج سن کاراں تھی گرفتار کر کے جعلی مقابلے میں شہید کیتا سا۔ یہی نہیں بلکہ ضلع دے علاقے براکپورہ وچ پتھری بال جعلی مقابلے دے خلاف احتجاج کرنے والے مظاہرین تے فوجیاں سن فائرنگ کی تھی، جس نال مزید کئی بندے شہید ہوئے۔ سکھاں دے قتل عام دا مقصد RSS دی حمایت تے مسلماناں اور سکھاں کو لڑانا آسا، لیکن آزادی پسند قیادت سن کمال تحمل اور سیاسی بصیرت دا مظاہرہ کردے ہوئے اس بھارتی سازش کو ناکام بنایا۔ ہر سال کشمیری سکھ اور مسلمان چھٹی سنگھ پورہ، پتھری بال اور براکپورہ قتل عام دے بے گناہ سکھاں اور مسلمانوں کو یاد کر دیں، جنہاں کو تحریک آزادی کشمیر کو بدنام کرنا اور مسلمانوں اور سکھاں دے وچکار مذہبی پائیبندی کو ختم کرنے واسطے قتل کیتا گیا۔ چھٹی سنگھ پورہ، پتھری بال اور براکپورہ دے واقعات دا ایک دوجے دے نال قریبی تعلق ہے، کیونکہ بے گناہ سکھاں دے پر اسرار قتل تھی بعد بھارتی فوجیوں سن اپنے جرم کو چھپانا اور دنیا کو گمراہ کرنے واسطے مجھ سارے مسلمانوں کو شہید کیتا۔ اس قتل عام تھی بعد بھارتی وزیر داخلہ LK اڈوانی سن مقبوضہ جموں کشمیر دے سکھاں کو نام نہاد تحفظ دینے دی پیشکش کی تھی اور سکھ قیادت سن پیشکش کو مسترد کردے ہوئے آخیا کہ مسلمان جڑے اکثریت وچن انہاں دے دشمن نہیں ہیں، لہٰذا انہاں کو حفاظت فراہم کرنے دی کوئی ضرورت نہیں ہے۔ کشمیری اس حوالے نال عالمی برادری اور اقوام متحدہ سمیت انسانی حقوق دے ادارے تھی اپیل کر دیں کہ انسانیات دی آزادانہ تحقیقات کروا کے مجرمہ کو قرار واقعی سزا دوالی جلے۔